نبی تہاڈیاں جاناں تو بھی قریب ہے تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے اما خدیجہ الکبریٰ جس ویلے حضور صلی اللہ علیہ وسلم دے نکاح وچ آئیاں نے بڑا مال سی آپ کو مال ہونا بری چیز نہیں بڑا مال ہے لیکن جس ویلے سرکار دے نکاح وچ آئیاں نے 40,000 درہم حضور دے قدماں تو قربان کر دیتا عرض کیتی آقا یہ میرا نہیں یہ تہاڈا ہے جس طرح دل خرچ کرو اسلام نو بدان واسطے جس طرح مرضی خرچ کرو یا رسول اللہ میرا نہیں آپ دا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غریباں نو بلایا مسکیناں نو بلایا یتیماں نو بلایا سارا مال خرچ کر دیتا اور اما خدیجہ الکبریٰ ایسی شان والیاں نے کہ اتنا مال سی آپ کو آپ نے جڑے کپڑے نہ تاغیاں دی جگہ تے سونے دیاں تاراں رب چاندی دیاں تاراں پئیاں سن اتنی آپ رئیسہ صدق کے دیا اور جس ویلے سرکار نے نکاح وچ آ گئیاں نے سب کچھ قربان کر دیتا ہے